تے ہن تسی گلی کوچے دے اندر امام علی مقام دا مشن کی سی اے حضرت صاحب اور مولانا صاحب کاش کے کہ مولانا صاحب دستے رہندے قوم نو کہ صرف مشن اے سی کہ لنگر کھانے تے آنسو بٹھا لینے. ہاں جی بالکل وہ کیڑا کمینہ مولوی جڑا کہندا کربلا دے اندر حسین کر کچھ نہیں سکدا. حسین سارا کچھ کر کے اور حسین نے صبر کر کے دسیا ہے حسین گردن کٹائے گا لیکن دین دی پہرےداری تو پیچھے اچھی بولو. صدیوں بعد رسول اللہ دے غلاماں نے اپنے محبوب دے دین تے پہرا دیتا. اللہ دی عزت دی قسم ایسی دودھ پیندے بچے بھی ویکھے فیض آباد دے میدان دے اندر اسی دودھ پیندے بچے بھی یادگار پل دتے ویکھے اور جناب مرید کے دے اندر رسول اللہ دے غلام دودھ پیندے بچے لے کے آئے کہ سلام تے قربان کر دیو. اسی سنیا ہے کہ امام علی مقام اپنا دودھ پیندہ بچہ بھی گھر چھڑ کے نہیں گئے کربلا دے اندر لے کے گئے. اسی کربلا نہ جا سکے اسی بدر تے اوت تے خندق نہ جا سکے لیکن صدیاں بعد اسی حسین دے نانے دی عزت تے پہرا دینا چاہنے اور ثابت کرنا چاہنے کریم آقا اسی گناہگار ضرور ہاں لیکن تھوڑے دین دے غردار اچھی بولو دین دے غردار نہیں. اور دین دے غرداران دسنے فرانس دے کتے تے فرانس دے یاران دسنے اسی رسول اللہ دے غلام اسی گردنہ کٹا سکتے ہیں ہتھکڑیاں لوا سکتے ہیں فوج شڈول تے مقدمات لوا سکتے ہیں جتنا مرضی ظلم کر لو لیکن اسی انشاءاللہ حضور دے دین دی پہرےداری تو پیچھے بس یہی مقصد ہے سارے دا.